جویں قرآن وچ امام الانبیاء دی شان بیان کیتی نا رب نے، تے بخاری شریف پڑھ کے ویکھو، بخاری شریف دے وچ بھی مدینے دے تاجدار دیاں شاناں ہی نظر آؤندیاں۔ آؤ عزیزان گرامی، امام الانبیاء کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے غلام نے جناب حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ غزوہ احد دے اندر جام شہادت نوش کر گئے۔ جدو جام شہادت نوش کر گئے میرے آقا امام الانبیاء دے غلام تے آپ دے بیٹے نے جناب حضرت سیدنا جابر رضی اللہ تعالی عنہ، جناب جابر رضی اللہ تعالی عنہ دے بوئے تے قرض خان آ گئے، قرض خان آ گئے، او جنہ نے جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ کولوں قرضہ لینا ہے، آ کے جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ نو کہن لگے، اے جابر تیرے والد دا قرضہ ہے، اے نہ اونا کولوں میں لینا سی، اے نہ میں لینا میں، اے نہ میرا قرضہ اونا دے ذمے، اپنے باپ دا قرضہ ذرا اتار لے، اپنے باپ دا قرضہ اتار لے۔ جناب حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے مینوں یاد ہے، پر یاد رکھ لو اے جڑا کھجوراں پک دیاں پیاں نے، کھجوراں نو ذرا پک لین دیو، میں اپنے باپ دے قرضے دی صورت وچ تانوں کھجوراں پیش کر دیواں گا۔ اپنے والد دے قرضے دی صورت دے اندر یعنی قرض اتاراں کھجوراں دے کے قرض اتار لواں گا۔ انہوں نے کہا ٹھیک ہے، آؤ بخاری پڑھنا پیا امام الانبیاء کریم آقا علیہ السلام مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے غلام جناب سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ، جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ وقت گزردا گیا، دن تے رات بیتے گئے نے، ہن ہویا کی کھجوراں جس لے پک گئیاں، کھجوراں اتاریاں امام الانبیاء دے غلام نے تے بڑے حیران ہو گئے، ایک کھجوراں تے کار دی اخراجات بھی پورے نہیں کرن گیاں، تھوڑا پھل لگا ہے قدرتی طور تے پھل ہی تھوڑا لگے آوے، اے تے کار تے جڑے اخراجات نے پورے نہیں ہونے، قرض خواہ جڑے لوگ نے انہاں نو کیویں فارغ کیتا جاوے گا۔ ہن جناب جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد گرامی دے جڑے قرض خواہ سن، جدوں پتہ چلیا جابر صحابی نے کھجوراں لا لیاں نے، پھر آ کے دروازے تے دستخط دیندے نے، اے جابر تو آکھیا سی ذرا قرضہ اتار، آکھیا صبح آ جائے آجے سویرے تہاڈا انتظام ہو جائے گا۔ امام الانبیاء دا غلام نہایت پریشانی دے عالم دے اندر یہ جناب سوچ دے پینے کراں تے کی کراں، اینیاں کھجوراں نال تے کار دا اخراجات نہیں چلنے، اے میرے والد گرامی دا قرضہ بھی ہے، اے درہم شیرہ بھی نے، اے کی کراں گا میں اینیاں کھجوراں دے نال، انہاں نو کتھے کتھے لاواں گا۔ جناب جابر رضی اللہ عنہ دے عشق رسول نے جذبہ لیا، انگڑائی لئی، آکھیا اے جابر چل نہ اوتھے چلیے جتھے ساریاں دی گل بن دیئے، چالی اوتھے چلیے جتھے ساریاں دی گل بن دیئے۔ جناب جابر رضی اللہ تعالیٰ نے اٹھے نے، اٹھ کے امام الانبیاء دے آستانے تے آ گئے، آ کے عرض کر دینے السلام علیکہ یا رسول اللہ، سلام عرض کیتا حبیب خدا امام الانبیاء یا سیدی یا رسول اللہ، سونا اے مسئلہ ہے میرے والد گرامی دے ذمہ قرضہ سی تے کملی والیا میں قرض خواہ لوگاں دے نال وعدہ کیتا سی کہ باغ کھجوراں دا اے پکن گیاں، اے کھجوراں دے چند پودے اینا تو کھجوراں لا کے تانوں قرضے دے عوض دے دیاں گا، پر سونیا کراں کی اکھاں چ آنسو آ گئے۔ کملی والیا اے جڑیاں کھجوراں اتاریاں نے نا انہاں نال تے میرے گھر دا خرچہ بھی پورا نہیں ہونا۔ واسیابی رسول تیری عظمت تو سلام، تیری عظمت نو لکھاں سلام قربان جاواں۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے قدماں چ حاضر ہو کے اپنا دکھڑا سنا دے پینے، خدا دی خدائی دے بادشاہ دی بارگاہ چرد کر دے پینے تے کی کہندے ہون گے کرم کی نظر مجھ پر خدا را یا رسول اللہ، سارے پڑھنا کرم کی ایک نظر مجھ پر
خدا را اپنا اپنا تصور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دربار میں چل جا کے اے تمنا رکھ کے کہ میں حضور دی بارگاہ چرد کرنا پیا پتہ نہیں ادھروں دیر ہو سکتی ہے امام الانبیاء دے کرم دے دریا وچ دیر نہیں ہو سکتی تو میں آواز ماریے مدینے دا تاجدار کرم کر دے وے آکھو ذرا جمعۃ المبارک دیاں پکیزہ کھڑیاں نے کرم کی ایک نظر مجھ پر خدا را کرم کی ایک نظر مجھ پر خدا را یا رسول اللہ ہوں تمہارا میں تمہارا تمہارا بھئی جیڑا جیڑا میرے نبی دا ہے باواز بلند گواہی دے دیو ہوں تمہارا میں تمہارا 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 رسول اللہ ہوں تمہارا میں تمہارا تمہارا جناب جابر نے امام الانبیاء دی بارگاہ وچ عرض کیتی ہے مدینے دیا لاڑیا ودوہا دے چہرے والیا مشکل ویلا ہے کملی والیا اور کوئی پرسانے آل نہیں اور کوئی در دروازہ میرے سامنے نہیں اے مدینے دیا لاڑیا ودوہا دے چہرے والیا اس وقت دے اندر میرے دکھ بانٹنے والا نہیں کوئی زمانے میں میرے دکھ بانٹنے والا نہیں کوئی زمانے میں تم ہی ہو یا آخری میرا سہارا بھئی یا رسول اللہ دی چھال آوے سارے شرماؤ چکونا مل کے بابا دے بلند حضور دانا لو تمہیں ہو آخری میرا سہارا یا رسول اللہ تمہیں ہو آخری میرا سہارا جناب جابر امام الانبیاء دی بارگاہ چل کرتے نے سونا اے قرض خاواں نو دیواں گھر کھاواں کراں تے کی کراں سونیا کرم کر دے ویکھ میرے نبی دے صحابہ دا عقیدہ صحابی مصطفیٰ دا عقیدہ مشکل پئی تے درے مصطفیٰ تے آئے کیا آج 1400 سالاں بعد کھرکدا ماریا مولوی ممبر تے بیٹھ کے آکھے نبی دیندا کونی نبی دیندا کونی نبی دیندا سی منن واسطے تیار ہو جائیے وہ تیری کون مننے تیری تے گھر والے نہیں مندے تیری تے نبی پاک امام الانبیاء دی محبت جنہ سینیاں تے کٹ کٹ کے بھری ہوے او ایہو جی گل نوں کدوں تسلیم کرن گے صحابی رسول دا عقیدہ میرے آقا نے سند دے دیتی فرمایا ما انا علیہ و صحابی بندے نو پرکھنا جے نا ہدایت یافتہ ہے کہ گمراہ ہے تے اینی گل ویکھ لیا جے جڑا میرے تے میرے صحابہ دے طریقے تے چلن والا ہے او کیڑا ہے ان صحابی دا راہ کی مشکل پئی ہے تے کتھے آئے نے بولو آنکھو نا ذرا کتھے آئے نے حضور دی بارگاہ چاہے نے کیا صحابی رسول نو ماذا اللہ کعبہ نظر نہیں سی آوندا کعبے دا گلاب پھڑ دے جناب جابر رضی اللہ تعالی یا اللہ میرا ابا تیری رضا دی خاطر جان دے گیا
تے غرض خواہ مینوں تنگ کردے نے تے میرے والد دا قرضہ بھی ہے ذمے انہاں دے تے یا اللہ کھجوراں گھٹ ہوئیاں نے نہیں برکت پا دے رب پا سکدا ہے برکت ان اللہ علی کل شیء قدیر دا مالک وارث قادر مطلق ہے اللہ پر صحابہ دی سوچ تو قربان جائیے جدوں مشکل آئی ہے مدینے دے تاجدار دے بوئے تے آئے نے جدوں مشکل آئی ہے امام الانبیاء تے دروازے تے آئے نے کیوں صحابہ قرآن حضور کولوں پڑھیا سی انا آتینا کل کوثر اے مدینے دیا تاجدارا تیرے رب نے تینوں خیر کثیر عطا فرمائے سونے خیر کثیر نہ نوازیا ہے جناب جابر رضی اللہ تعالیٰ نو سرکار دی بارگاہ چرض کیتا نا سرکار نے فرمایا اچھا بھائی جابر جاؤ میں آواں گا کی فرمایا میں واہ میرے مصطفیٰ دے غلام تیرے مقدراں تو قربان جاواں ساری خدائی مصطفیٰ دے بوئے تے چل کے آوے جابر تیرے مقدراں تو نثار جاواں تینوں نبیاں دا امام فرمائے کہ میں آواں گا میں آواں گا جناب جابر رضی اللہ تعالیٰ عرض کیتی سونیا میرے لائق کوئی حکم ہوئے حضور نے فرمایا ہاں ایک کام کریں اے جابر جا کے نا کھجوراں جڑیاں سب تو آلہ نے نا انہاں دی لگ ڈھیری لا دیویں الگ ڈھیر لا دی انہاں دا تے جڑیاں اودے تو کم تر نے انہاں نوں علیحدہ کر دی تے جڑیاں سب تو کم تر نے انہاں نوں علیحدہ کر جناب جابر رضی اللہ تعالیٰ حدیث میں وکھانا نہ ہوے ذمہ دار مناونا کم نہیں وکھاونا کم نہیں ہدایت اللہ رسول دے اختیار چ جناب جابر رضی اللہ تعالیٰ نو یا سیدی یا رسول اللہ سونا ٹھیک ہے آئے کھجوراں صحابی رسول نے بڑے ذوق نال علیحدہ علیحدہ کیتیاں سب تو جڑیاں بہترین سن انہاں نوں ایک جگہ ٹھیری لائی دوسری ایک جگہ ٹھیری لائی تیسری 3 ٹھیریاں بنا دیتیاں امام الانبیاء علیہ السلام تشریف لے آئے جناب جابر دے گھر سرکار نو آندیاں ویکھ کے نا کڈا چاہ چڑھیا ہونا ہے مصطفیٰ دے غلام نوں اج کسے دا سچا پیر آ جاوے جھوٹے تے بڑے پھردے جے رب دی قسم اے لوٹے شاہ اے گھوڑے شاہ لسوڑی شاہ پسوڑی شاہ اے جناب واللہ عالم نہ جانے کیسے کیسے عجیب روپیے تے کڈے عجیب قسم دے رنگ تے کڈے عجیب قسم دے نا جنہ اہل سنت نو بدنام کرن دی پوری کوشش کیتی ہے پر وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ جنوں رب عزتاں دیوے انہوں ذلیل کوئی نہیں کر سکتا عزت اور ذلت اللہ رسول دے اختیار چے اہل سنت و جماعت دا عقیدہ ہوئے رب محمد دی قسم جدی بنیاد یا اللہ دا قرآن ہے یا مصطفیٰ علیہ السلام دا فرمان ہے اسی جتی دی نوک تے رکھنے آئے ہو جے جعلی لوکاں نو 2 نمبر تو لے کے 10 نمبر تک اے شرابیے اور اے چرسیے اور اے بوٹیاں پین والے قطن ساڈا انہاں نہ کوئی تعلق نہیں ساڈے ویکھ نہیں تے داتا علی حجویری نے ساڈے ویکھ نہیں تے غوث جیلانی نے ساڈے ویکھ نہیں تے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کوئی ایک چول مار بوے او نو چکیا اس چول نو تے اہل سنت دے کھاتے پاتا میں کہ ہرگز ایسا نہیں دیکھنا اللہ نے عقل و شعور دیتا ہے تے جے کوئی غلطی نال ایہو جہاں دے بوئے تے چلا بھی جاندا ہے تے انہوں طریقے نال ٹکنا چاہیے بھی انہاں کول ککھ بھی نہیں ہو اے آپ کسے شے دے مالک نہیں تے میاں صاحب فرماتے نے کچھ بھی من کا اتے لال بھی من کا تے اکو رنگ دوہاں دا جا زر گردے کول لجائے تے فرق لکھاں کوہاں دا تو اللہ دے ولیاں نال ایہو جیاں ڈرامے بازاں نوں لا دیتا ہے اسی تے جُتی دی نوک تے نہیں رکھ دیں جدے لوگاں نوں جڑے اللہ دے ولی نے سنت مصطفیٰ دا پاس رکھن والے اہل سنت انہوں من دے نے انہوں نے مننے الحمدللہ تو میں عرض کر رہے ہیں جناب جابر رضی اللہ تعالیٰ نو حضور دی بارگاہ سرکار جدو آئے نا تے ویکھیا بڑا چاہ چڑھیا کسے دا پیر گھر آوے
ہوے صحیح پیر اللہ دا ولی ہوے تے خدا دی قسم مرید دے پنجے پیر نہیں لگدے، پب نہیں ٹکدا، دسدا ہے میرے گھر میرا پیر آیا جی، میرے مرشد کریم آئے نے۔ میں کیا ادھر مرید دے گھر پیر آوے تے او تے خوش ہوندا ہے جدے گھر نبیاں دا پیر آوے، جدے گھر مدینے دا لاڑا آ جاوے، خدا دی خدائی دا بادشاہ آ جاوے۔ جناب جابر رضی اللہ عنہ کنا خوش ہوئے نے، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے امام الانبیاء کریم آقا علیہ السلام نو ویکھیا تے ویکھ کے خوش ہو گئے، ماریا نارو ذوق تے وجدان آندا ہے۔ آپ نے جناب جا کے دروازے کھٹکا کے آکھیا او قرض لین والیو آؤ میں اپنے والد دا قرض ادا کرنا وا، میرے والد کو جننے جننے قرضہ لینا سی آ جاؤ تمام قرض خواہ آؤ آج میں کھجوراں قرضے دے عوض دینا وا۔ آواز لا کے امام الانبیاء کریم آقا علیہ السلام دی بارگاہ چ آ گئے، آقا علیہ السلام تشریف لے آئے نے، نبیاں دا امام آیا وے، ختم نبوت دا تاجدار آیا ہے۔ امام الانبیاء علیہ السلام آئے، آقا علیہ السلام مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے آکے کی کیتا میں وخونا حدیث دے اندر، امام الانبیاء نے انہاں کھجوراں دے گرد چکر لایا، وجود مصطفیٰ برکت والا انج کر کے جدوں سرکار انہاں کھجوراں دے گرد امام الانبیاء نے جدوں چکر لایا وے، اللہ اللہ قربان جاواں امام الانبیاء حبیب خدا علیہ السلام جڑا ساریاں تو اعلیٰ کھجوراں دا ٹھیر ہے، آقا علیہ السلام او دے اُتے تشریف فرماؤ گے، میرا نبی ہووے جنہ دے سر انور دی زلف مقدس دی چوٹی تو لے کے قدمین شریفین دیاں مبارک تلیاں تک میرا نبی سراپا برکت سراپا کمالات بن کے آئے نے۔ حضور نے اپنا سارا جناب والا برکتاں والا وجود اس ٹھیر دے اُتے جس ویلے سرکار تشریف فرماؤ گے، اللہ اللہ قربان جاواں میرے آقا امام الانبیاء نے فرمایا اے جابر بولا سونیا آ رہے نے، سونیا آ رہے نے۔ امام الانبیاء علیہ السلام دی بارگاہ چ ویکھیا تے بڑی لمبی لین بڑی لمبی قطار قرض خواہ لوگاں دی، آ کے کہن لگے اسی اینا قرضہ لینے اینا قرضہ لینا میں اینا قرضہ لینا میں۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا بھئی جدا جنہ ہے میرے عبداللہ دے ذمے اس قرضے دے بدلے کھجوراں لے جاؤ، آپ ہی پاؤ کھجوراں لے جاؤ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ نے خوشی دے نال انتہا نہ رہی، سارے قرض خواہ جڑے نبڑ گئے، فرمایا سرکار نے کوئی باقی ہے ہی؟ آواز دیتی کوئی ہے قرض خواہ جڑا جنہیں میرے والد کو قرضہ لینا ہوئے؟ نہیں جی سارے نبڑ گئے نے، سارے دا قرضہ جڑا ہے نا وہ ادا ہو چکے ہے، کھجوراں سارے نو مل گئیاں نے۔ جناب جابر فرماتے نے میں دھیان ماریا تے کھجوراں اونے دیاں ہونی ہیں، کھجوراں بولو بولو دا کھجوراں انہیں دیاں ہونیاں تے جناب جابر رضی اللہ عنہ حضور دے قدم چمے نے۔ میرا ذوق تے وجدان آندا ہے، ترجمانی انج کر لو اپنی اپنی زبان دی اندر۔ جناب جابر نے جناب بازو بلند کر کے آکھیا ہونا ہے کائنات وچ رہن والے ہو کون آندا نبی دیندا کچھ نہیں، نبی مشکل کشان نہیں، نبی حاجت روا نہیں، اے جابر تسی کی آکھو گے؟ آپ فرماتے نے سیدنا جابر بن عبداللہ رضی اللہ عنہ اپنی زبان چ ترجمانی کر لئیے، آپ فرماتے نے لجپال نبی میرا سونا نبی غم خار ویے لجپال ویے غم خار وی۔ کوئی زبان چپ نہ رہے، حضور دا ترانہ سارے مل کے پڑھ لو۔ لجپال نبی میرا کملی والا من ٹھار ویے غم ویے من ٹھار ویے غم اے من ٹھار ویے غم خار ویے من ٹھار ویے غم
اللہ دے خزانیاں دا سونا مالک بھی ہے مختار بھی ہے اللہ دے خزانیاں دا سونا مالک بھی ہے مختار آج لوکی قرآن پڑھ کے دس دے نے بھولے پالے لوگاں اہل علم نہ گل نہیں کردے بھولے پال لوگ لب دے نے انہاں نوں آندے نے قرآن آندا